بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایہہ محفل مسالمہ اے، ایہہ میرا بڑا پیارا ویر اے۔ تے اج مطلب اے کہ جیہڑا عشرہ اے اوہدا منڈھ اے 5۔ تے تھوڑی جیہی سنجیدگی۔ جی، مہربانی جناب۔ نہیں، ایہہ تے تہانوں خود، تسی میرے نکے بھرا او۔ تہاڈی اس ایہہ محفل ایسی اے کہ سید الشہداء علیہ السلام دے لئی سجائی گئی اے۔ تے آپ جیہڑے نیں حضور دے نال جیہڑی آپ دی نسبت اے، اوہدے حوالے نال پہلے میں اک نعت دا اک شعر پڑھاں گا حضور دے نانا واسطے، نعت دا۔ تے ایہہ شعر تسی پڑھ کے تے تہانوں اک بہت وڈا شعر وی یاد آ جائے گا، شاید اوہدی انسپیریشن ایہی ہووے کہ اس توں ودھ کے کیہڑی نعمت رب رحمان دی اے۔ تھوڑی توجہ چاہیدی، تھوڑا جیہا مجمع ستا پیا۔ اس توں ودھ کے کیہڑی نعمت رب رحمان دی اے، بعد خدا دے وڈیائی بس اک انسان دی اے۔ بعد از خدا، بعد خدا دے وڈیائی بس اک انسان دی۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ تے اس مہینے دے حوالے نال اک شعر کہ نواسہ رسول نوں پرسہ دین لئی اک شعر اے کہ کربل دے مسافر دے پرسے دا مہینہ اے۔ تھوڑی جیہی تہاڈی سماعت، تے ایہہ کوئی مشاعرہ نہیں اے، مسالمہ اے۔ ایہدے چ تے اسی سارے دل رلے نیں۔ کربل دے مسافر دے پرسے دا مہینہ اے، اج زہرا دے بابے دا غمناک مدینہ اے۔ کربل دے مسافر دے پرسے دا مہینہ اے، اج زہرا دے بابے دا غمناک مدینہ اے۔ اچھا، میں چار شعر پنجابی دے سلام دے پڑھاں گا، مرثیے دے بلکہ۔ تے اک اجازت لے کے، صاحب صدارت تے مسالمے دا کوئی نہیں ہوندا، سارے اتھے صدارت ہے ای نہیں، اوہناں دی۔ تے میں تھوڑا جیہا ایہدی روایت نوں، تہاڈی جیہڑی ہے، میں خود، تہانوں پتہ اے کہ 1970 توں پنجابی تحریک دا پرچارک ہاں۔ بالکل۔ ایہہ غلام حسین ساجد گواہ بیٹھا اے۔ بالکل۔ میں دو شعر، میرا بڑا دل کردا اے میں دو اردو دے شعر پڑھاں۔ جی، جی، ضرور۔ اجازت ہے؟ جی، جی، بسم اللہ۔ سلام دے۔ جی، بسم اللہ۔ ذرا تھوڑی جیہی توجہ۔ جی۔ کہ پیاس صحرا پر لکھی۔ ویر جی، پیاس صحرا پر لکھی اور صبر پانی پر لکھا۔ کیا کہنے! پیاس صحرا پر لکھی اور صبر پانی پر لکھا۔ واہ واہ۔ حریت کا باب لوح جاودانی پر لکھا۔ کیا کہنے! واہ واہ، حریت کا باب، واہ۔ پیاس صحرا پر لکھی اور صبر پانی پر لکھا، حریت کا باب لوح جاودانی پر لکھا۔ جاودانی۔ اور اک شعر ہور ایہدا، اس دا اگلا، ایہہ جیہڑا ہے، ایہہ تے کوئی سلام 14 شعراں دا، لیکن صرف دو شعر اوہدا میں پڑھنا چاہ رہیا سی، باقی پنجابی پڑھاں گا۔ میرا دل کر رہیا سی میں ضرور پڑھاں۔ جی، جی۔ کہ حریت کا باب لوح جاودانی پر لکھا، غور کرنا کہ یہ لکھا، جی۔ ویر جی، ارشاد۔ یہ لکھا کہ حق ہے طاقت اور طاقت حق نہیں۔ واہ واہ، حق ہے طاقت اور طاقت حق نہیں، واہ۔ اوہ ساڈے ذاکرین کہندے کہ آکھدے نیں پنجابی ستے پئے او۔ حق ہے، یہ لکھا کہ حق ہے طاقت اور طاقت حق نہیں، جب مورخ نے نظام حکمرانی پر لکھا۔ نظام حکمرانی۔ جی۔ واہ واہ۔ پنجابی دے مرثیے دے چار شعر، بلکہ نوحہ سمجھو۔ کربل دے مسافر دی، کربل دے مسافر دی۔ کربل دے مسافر دی تقصیر کوئی دسے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ کربل دے مسافر دی تقصیر کوئی دسے۔ تقصیر کوئی دسے، کیوں پیاسا ماریا اے شبیر کوئی دسے۔ واہ واہ واہ، ہائے ہائے۔ کربل دے مسافر دی تقصیر کوئی دسے، پیاسا ماریا۔ کیوں پیاسا ماریا اے شبیر کوئی دسے۔ اوئے ہوئے۔ تے کربل توں شام تائیں پیغام کی دیندی اے؟ کربل توں شام تائیں۔ کربل توں شام تائیں پیغام کی دیندی۔ پیغام کی دیندی اے؟ بیمار دے پیراں دی زنجیر کوئی دسے۔ ہائے ہائے۔ کربل توں شام تائیں پیغام کی دیندی اے؟ بیمار دے پیراں دی زنجیر کوئی دسے۔ توبہ۔ تے شعر ذرا رائے صاحب، ذرا غور کریا ہے کہ اسلام بچاون لئی تلوار نہیں، چادر ہے۔ اچھا ہے بھائی، اچھی لائن ہے۔ اسلام بچاون لئی تلوار نہیں، چادر ہے۔ بھائی توں گھٹ تے نہیں ہمشیر۔ اسلام بچاون لئی تلوار نہیں، چادر ہے۔ بھائی توں گھٹ تے نہیں ہمشیر کوئی دسے۔ تے غور کریا ہے کہ آخری شعر ہے کہ حیدر دے گھرانے دی، حیدر دے گھرانے دی، حیدر دے گھرانے نے مسلم نوں ایہہ دتا کی؟ حیدر دے گھرانے نے مسلم نوں ایہہ دتا کی؟ سوال ہوندا ہے نا کہ حیدر دے گھرانے نے مسلم نوں ایہہ دتا کی؟ اسلام توں ودھ کے وی جاگیر کوئی دسے۔ حیدر دے گھرانے نے مسلم نوں ایہہ دتا کی؟ اسلام توں ودھ کے وی جاگیر کوئی دسے۔ کربل دے مسافر دی تقصیر کوئی دسے۔ کیوں پیاسا ماریا ہے شبیر کوئی دسے۔